الرحمن الرحیم۔ جناب صدر استاد الشعراء مہر ظفر عباس ثمر بھروانہ صاحب دی اجازت نال مختصر جیہا دو شعر عقیدتاً بارگاہ توحید دے وچ سائیں بابا الد شاہ دی وساطت نال، مڑ تہاڈیاں تے ساڈیاں گلاں۔ صدیق قادری صاحب، بھئی اسی ازل توں ڈورے کوئی ناسے، چھڑی عشق دی دھن اسی جاگ پئے۔ اسی ازل توں ڈورے کوئی ناسے، چھڑی عشق دی دھن اسی جاگ پئے۔ موجود تاں ہاسے پہلے وی، پر ہاسے سن اسی جاگ پئے۔ تے سائیاں تیرے حکم تے تیرے آ لگدیاں دے ہن گاونے گن اسی جاگ پئے۔ ہاسے کن دی فقط اڈیک دے وچ، توں آکھیا کن اسی جاگ پئے۔ ہک ہور شعر اس خالق بے نیاز دی بارگاہ وچ، جیہڑا دلاں دے حال جاندا ہے تے شاہ رگ توں نیڑے ہے۔ عرض کیتا ہے کہ چپ چاپ گواڈھی شاہ رگ دا، شاہ رگ نوں سڑدیاں ویہدا ہے۔ مہربانی، مہربانی سائیں قادری صاحب، مہربانی۔ چپ چاپ گواڈھی شاہ رگ دا، شاہ رگ نوں سڑدیاں ویہدا ہے۔ مینوں عشق وسیم عطا کر کے پیا جگ نوں سڑدیاں ویہدا ہے۔ نوازش قادری صاحب، نوازش۔ بہت مہربانی۔ چپ چاپ گواڈھی شاہ رگ دا، شاہ رگ نوں سڑدیاں ویہدا ہے۔ مینوں عشق وسیم عطا کر کے پیا جگ نوں سڑدیاں ویہدا ہے۔ کدی پیر سڑیندا ہے تھل دے وچ، کدی پگ نوں سڑدیاں ویہدا ہے۔ آپے دھر کے اگ میرے سینے تے، مڑ اگ نوں سڑدیاں ویہدا ہے۔ بہت مہربانی، بہت مہربانی۔ جی ضرور۔ بھائی عدیل بھائی، بہت مہربانی۔ توں وی شاعراں نوں پیسے دینا، ایڈا وڈا ٹک ٹاک سٹار ہو کے۔ بہت مہربانی۔ سائیں عدیل بھائی دا حکم، عدیل بھائی دا حکم ہے کہ سائیں ہکے شہر اچ رہ کے نہیں ملنا، اے کوئی نہ وہم گمان اچ۔ ہکے شہر اچ رہ کے نہیں ملنا، اے کوئی نہ وہم گمان اچ۔ ان گنت مکان ہن، ان گنت مکان ہن ہسڑاں دے، مجبور دے دل پریشان اچ۔ تاڑی مارو یار، زوردار تاڑی مارو۔ تھوڑی پی رہا ہے، دھرتی بھاری ہے۔ ہکے شہر اچ رہ کے نہیں ملنا، اے کوئی نہ وہم گمان اچ۔ ان گنت مکان ہن ہسڑاں دے، مجبور دے دل پریشان اچ۔ واہ واہ، واہ واہ۔ اور جیہدی آس تے جیندا میں وطناں، مویاں وانگ وسیم جہان اچ۔ او شکر ہے کدی کدی دس پوندا ہے، میری جان آ ویندی ہے جان اچ۔ کوئی نہیں، گلاں نہیں وی ساتھ دیندا۔ ایسی کوئی گل نہیں۔ تھوڑا جیہا پانی دیو، میں پڑھدا بھائی۔ پانی دیو بھائی۔ اک واری نعرہ لاؤ نا، نعرہ حیدری، نعرہ حیدری۔ میں جو اجڑ گیاں وت کیوں بہہ کے کسے وسدے بھان تے روواں۔ میں جو اجڑ گیاں وت کیوں بہہ کے کسے وسدے بھان تے روواں۔ دکھ دس کے خوشیاں آلیاں نوں، جھلاں روز مکان تے روواں۔ ایڈا کفر وسیم توں نہیں ہوندا۔ چک آلیو، ایڈا کفر وسیم توں نہیں ہوندا، ٹھگ نکلے ہان تے روواں۔ جداں کہیں نہیں پچھنا کیوں رونا ایں، مڑ میں کس مان تے روواں۔ اک دو بولیاں۔ تینوں تکیا تے پیڑیاں نوں بھل گئی، تینوں تکیا تے پیڑیاں نوں بھل گئی، میں توے اتے دل دھریا۔ پئی کتیاں دے پڑ تے لڑائی تے بندیاں دے بول بھج گئے۔